گل ہے تے زب پکائیے تے اللہ دے محبوب پیغمبر گئے نے کر تے جدو کھانا سامنے آیا تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے یار اے تے زب ہے تے مینوں پسند نہیں. وہ آندا اللہ دے محبوب پیغمبر کیا حلال نہیں؟ آپ فرماندے نے حلال ہے لیکن مینوں جناب زب دا گوشت پسند نہیں ہے. اللہ بھی فرماندے نے اے ایمان والیو حلال چیزاں کھاؤ تے او کھاؤ جیڑیاں تہانوں پسند نے. ایک چیز پسند نہیں ہے تے جناب کوئی ضروری نہیں ہے تسی اس چیز نو کھاؤ اونوں چھڈ دیو کوئی گل نہیں. حلال ہے ہر بندے دی اپنی پسند ہے. میری پتہ نہیں کی پسند ہے تہاڈیاں کی پسنداں نے. ایک بندے دی پسند دوسرے بندے دے نال نہیں ملدی ہے. اسی طرح ایک ہور صحابی ہے اونے آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت کیتی ہے تے اس صحابی نے آپ صلی اللہ علیہ وسلم دے واسطے سپیشل بکری جناب لوی بکری اونے جناب آپ دے واسطے پنی ہے تے پن کے اونے آپ دے اگے رکھ دیتی ہے تے آپ نے شوق نہ کھانا کھاتا ہے تے آپ نے او دے واسطے برکت دی دعا کی تھی. آپ فرماندے نے میرے صحابی اے کھانا مینوں بڑا پسند ہے اے میرے صحابی تسی بھی اے کھانا زیادہ کھایا کرو. اگر اللہ توفیق دینا اے جناب عرب دا خاص کھانا ہے اس نو جناب زیادہ کھایا کرو. تے ایک اور صحابی ہے حضرت ابو ایوب انصاری اللہ دے محبوب پیغمبر جدو آپ نے ہجرت کیتی ہے تے آپ ہجرت کر کے آپ چند دن پہلے جو چند دن نے حضرت ابو ایوب انصاری دے کار آپ مدینے دے اندر رہنے تے ابو ایوب انصاری دے جناب کار دے اندروں اللہ دے محبوب پیغمبر واسطے روز ہی کھانا آ رہا ہے. آپ روز کھانا میں تاں آکھیں مہمان کو لو پوچھ لیا کرو یار کی تینوں پسند ہے اے نہ ہوئے اسی پکا لئیے تے او آکے آکھے یار مینوں تے اے پسند ہی نہیں. یا بندے نو محسوس ہو جاندہ ہے کہ او جناب کیوں نہیں کھا رہا. ایک بندہ جو 10 گھنٹے دا سفر کر کے آ رہا 5 گھنٹے دا سفر اگر وہ کھانا نہیں کھا رہا تو اے دی سب تو بڑی وجہ اے ہے کہ اس بندے نو وہ پسند نہیں آ رہا. تے اللہ دے محبوب پیغمبر کھانا کھا رہے نے آپ نے بڑے دن کھانا کھادا ہے. ایک دن پھر کھانا آیا تے اللہ دے محبوب پیغمبر نے کھانا واپس بھیج چھڈیا تے جناب ابو ایوب انصاری پوچھ دینے اللہ دے محبوب روز جڑا کھانا آندا نا اللہ دے محبوب پیغمبر دی عادت سی اس کھانے دے اندروں بھی کچھ کھانا بچا کے آپ واپس بھیج دیندے. آپ سمجھدے کہ شاید گھر والیاں دے کول اینی گنجائش نہ ہوئے انہاں نے میرے لئے بھیج تے دتا ہے تے میں اللہ دا محبوب پیغمبر آپ بھی کھا لواں تے میں جناب انہاں واسطے بھی بھیج چھڈا. تے حضرت ابو ایوب انصاری فرماندے نے اللہ دے محبوب پیغمبر اج تے تسی کھانا ہی نہیں کھادا کی وجہ. آپ فرماندے نے اے ابو ایوب آج تہاڈے جناب کھانے دے اندر ابو ایوب جڑی ڈش بنائی جے اے تے بڑی پسند ہے لیکن ابو ایوب اے دے اندر آج تسی ایک ایسی چیز شامل کر لئیے بلکہ حد تو زیادہ شامل کر لئیے جو میں اللہ دے محبوب پیغمبر نو پسند نہیں ہے. جو چیز جناب مومنہ نو پریشان کر دی ہے او کیڑی چیز ہے او لسن ہے. آپ فرماندے نے اے ابو ایوب انصاری آج تسی کھانے دے اندر زیادہ لسن پا لیا ہے تے مینوں جناب لسن تو جی میں اسی آنے شاید تو سانو الرجی ہے تے اللہ دے محبوب پیغمبر آندے نے ابو ایوب اے چیز تے مینوں جناب پسند نہیں ہے. ویسے بھی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومنہ نو کی میں تکلیف دیندی ہے. لو ایک اور نکتہ نکل آیا آپ فرماندے نے او نکتے دے بھی حدیث سنو. آپ فرماندے نے اے جناب مومنو اے ایمان والیو جدو مسجد دے اندر جاؤ نا آپ فرماندے نے کچا لسن نہ کھایا کرو کچا پیاز نہ کھایا کرو. اے دے جناب نقصان تے کوئی نہیں فائدے ہی ہونگے لیکن مسجد جان لگیا نہ کھایا کرو. تو ہاڈی وجہ تو نال دے نمازی نو تکلیف ہوئے گی ہوا خارج ہوئے گی نال دا نمازی پریشان ہوئے گا سمیل لائے گی. آپ نے
منع فرمایا کہ کچا لسن یا کچا پیاز کھا کے مسجد دے اندر نہیں جانا۔ اے ویکھ لے ایک ہور بندہ تے آیا اللہ دے محبوب پیغمبر دے کول، رمضان ہے